چونکہ ملا شریف دا ماہ مکرم بھی ہے اور باب دی ختم شریف دی محفل بھی ہے، تو اس حوالے نال میں قرآن مجید فرقان حمید دی سورۃ البلد دی ابتدائی 3 آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، فرمایا میں نے قسم اس شہر مقدس دی، شہر دا نام نہیں لیا، اللہ نے فرمایا میں نے قسم شہر مقدس دی۔ علماء نے فرمایا کہ چونکہ اللہ نے مکہ دی قسم اٹھائی اور قسم دی وجہ کی یہ فرمایا وانت حل بہذا البلد، کیونکہ محبوب تسی اس شہر جواز دے ہو۔ اور تیسری آیت فرمایا ووالدین وما ولد، فرمایا میں نے قسم باپ دی اور قسم مولود دی۔ پورا قرآن پڑھ کے دیکھو کہ اللہ کریم نے قرآن مجید دے اندر ماں دی عظمت بڑی بیان کی تھی، پر پورے قرآن دے اندر اللہ نے کدھر ماں دی قسم نہیں اٹھائی۔ پر قرآن مجید دے اندر جدو باپ دی واری آئی تو اللہ نے ارشاد فرمایا ووالد، فرمایا میں نے قسم باپ دی۔ ان علماء چی اختلاف ہے کہ کیڑا باپ ہے جدی اللہ نے قسم اٹھائی، کیونکہ اللہ دی تشان ہے کہ لم یلد ولم یولد، ناؤ دی ماں ہے تے ناؤ دا باپ ہے، ناؤ دا بیٹا ہے، نہ او کسے چو جنیا گیا تے نہ او دے چو کوئی جنیا۔ تو اللہ تے باپ ہی نہیں تے اللہ کی دے باپ دی قسم اٹھا رہے۔ بعد علماء نے فرمایا کہ اللہ نے حضرت آدم علیہ السلام دی قسم اٹھائی، کیونکہ ساری آدمیت دے باپ ہیں، ساری بشریت دے باپ نے۔ بعد علماء نے فرمایا کہ اللہ نے حضرت نوح علیہ السلام دی قسم اٹھائی، کیونکہ وہ آدم ثانی نے۔ بعد نے ارشاد فرمایا کہ اللہ نے حضرت ابراہیم علیہ السلام دی قسم اٹھائی، کیونکہ 70,000 نبیاں دے دادا لگ دینے۔ بعد علماء نے فرمایا کہ کائنات دے اندر محمد ورگا پتر کوئی نہیں تے عبداللہ ورگا باپ کوئی نہیں۔ اللہ نے کملی والے آقا علیہ السلام دے والد گرامی حضرت عبداللہ دی قسم اٹھائی۔ اور بعد لوگاں نے علماء نے ارشاد فرمایا اللہ نے مطلق ہر باپ دی قسم اٹھائی، فرمایا ووالد منو قسم باپ دی۔ تسی پڑھے لکھے باپ تشریف فرماؤ، مینو یا تو ہنو قسم اٹھاواں دی ضرورت پوے تے اسی کسی عام چیز دی قسم نہیں اٹھان دے۔ مینو یا تو ہنو کو کہے کہ اس کرسی دی قسم اٹھاؤ، اسی نہیں اٹھاواں گے۔ اس اسینڈ یا مائک دی قسم اٹھاؤ تو اسی نہیں اٹھاواں گے، کیوں؟ اسی دنیا دار عام چیز دی قسم نہیں چک دے، اسی یا اللہ دی قسم اٹھانے ہیں یا کلام اللہ دی قسم اٹھانے ہیں۔ تو یہ دنیا دار عام چیز دی قسم نہیں چک دا تے رب جی دی قسم چکے وہ عام تے نہیں ہو سکدا۔ تو اللہ نے ارشاد فرمایا ووالد، فرمایا میں نے قسم باپ دی۔ تو آئیے ذرا تھوڑا جا ملا شریف دا مہینہ ہے، پہلے حضور دے ابو جان دا ذکر کریے تاکہ اس والد گرامی دے صدقے اور اصال ثواب کریے انہ دے والد گرامی نو، تاکہ اللہ انہ دے درجات دی بلندی فرمائے۔ گرامی قدر حضرات جدو نبی کریم علیہ السلام دے والد گرامی حضرت عبداللہ پیدا ہوئے، اس دور دے اندر چونکہ مکہ دے اندر کفر دا عالم، لوگ بتان دی پوجا کر رہے۔ نبی کریم علیہ السلام دے والد گرامی جدو دنیا تے تشریف لگے آئے، یہودیاں دے کول حضرت یحییٰ علیہ السلام دا کرتا سی، قمیص مبارک سی، کہ یہودیاں نے حضرت یحییٰ علیہ السلام نے جدو شہید کیتا تے آپ دی قمیص مبارک دے ہوتے جڑا آپ دا خون مبارک لگے آسی۔ یہودیاں دی کتابہ چ لکھا سی کہ جس دن اس قمیص دے وچوں تازہ خون دے قطرات ٹپکن گے، سمجھو اس دن آخری نبی دا ابو پیدا ہو گئے۔ ادھر حضرت عبداللہ پیدا ہوئے، ادھر ملک شام دے اندر یہودیاں کل جڑا حضرت یحییٰ علیہ السلام دا کرتا سی ادھر جو تازہ خون ٹپ گیا، تو یہودیاں نے پتہ لگیا کہ آخری نبی دا باپ پیدا ہو گئے۔ یہودیاں نے اپنے علماء نے پوچھا کہ اے آخری نبی کتھے پیدا ہونگے؟ انہاں آکھیا کہ کتاباں چ لکھیا مکے چ پیدا ہونگے۔ 70 یہودی تیار کر کے مکے چ بھیجے گئے کہ او باپ نے قتل کر دیو کہ جڑا محمد نو پیدا کرے، نہ باپ ہوئے گا نہ محمد پیدا ہونگے، تے نبوت ہمیشہ بنی اسرائیل تے یہودیاں چ رہے گی۔ تو گرامی قدر حضرات 70 یہودی مکے آگے، ادھر حضرت عبداللہ این جوانی شکار کا نواز سے جنگل لے جا رہے، اچانک
کہ یہودیاں نے حضرت عبداللہ تے حملہ کر دیتا اس ویلے جنگل دے وچوں نبی کریم دے نانا جان حضرت واحد بن عبداللہ دا گزر ہو رہا انہاں ویکھیا کہ 70 بندیاں نے ایک نوجوان تے حملہ کیتا ہے اچانک فرشتے آسمان تو نازل ہوئے انہاں نے کچھ یہودی قتل کر دیتے کچھ یہودی دوڑ گئے حضور تے نانا جی نے جدو یہ منظر ویکھیا کہ آپ نے خیال آیا کہ یہ نوجوان تے بڑی عظمت والا ہے کہ یہ دے واسطے آسمان تو فرشتے نازل ہوئے گرامی قدر حضرات حضرت واحد بن عبد مناف نے پوچھیا کہ مکے دے اندر یہ نوجوان کون ہے لوگ آکھیا کہ حضرت عبد المطلب دا بیٹا ہے یہ نام عبداللہ ہے چونکہ حضرت عبداللہ بڑے حسین سن یاد رکھیو حضرت عبد المطلب دی پہلے کوئی اولاد نہیں سی ایک کعبے دے متولی سن کعبے دی خدمت کر دے سن ایک دن رات نو خیال آیا کہ یا اللہ میں تیرے کعبے دا متولی ہاں لوگ تیرے کول اولاد مانگ دینے دے دینا ہے تے میں بھی نہ مانگ لواں انہاں کعبے کو کھلو کے عرض کی تھی یا اللہ جے مینوں 12 پتر دیویں گا یا 10 پتر دیویں گا تے انہاں جو ایک پتر میں تیری بارگاہ قربان کر دیواں گا حضرت عبد المطلب نے اللہ دی بارگاہ کی منت منی تے رب نے 10 پتر عطا کیتے 10 وچوں جڑا سب تو چھوٹا سب تو سونا تے سب تو لاڈلا سی او دا نام حضرت عبداللہ سی حضرت عبد المطلب کے رات لیٹے تے خواب وچ کسی نے آکھیا کہ تو اللہ نال وعدہ کیتا سی کہ 10 پتر دیویں گا تے ایک تیری رات قربان کراں گا تے اساں تینوں 10 دتے نے ہن تو بھی اپنا وعدہ پورا کر میرے نبی نے فرمایا انا ابن الذبیحان میرے نبی نے فرمایا میں 2 ذبیحاں دا پتر ہاں 2 ذبیح کون نے ایک تے حضرت اسماعیل ذبیح اللہ نے ہن دوسرا ذبیح کون ہے حضرت عبد المطلب نے پرچیاں ڈالیاں تے حضرت عبداللہ دا نام نکل گیا کہ عبداللہ نو قربان کرنا ہے چھری رکھی گردن تے پھپھیاں بھی آگئیاں تائے بھی آگئے چاچے بھی آگئے خالہ تے ماموں بھی آگئے انہوں نے آکھیا کہ عبد المطلب تیرا معاملہ اپنے رب نہ لے اساں اپنا پوترا تے دوترا دیوا نہیں ہون دینا گرامی قدر حضرات مکے چ رولے پہ گئے کہ ایک باپ اپنے پتر نو قربان کرن لگے ذبح کرن لگے سارے مکے دے اکٹھے ہو گئے پوچھا کیوں ذبح کرن لگے ہو فرمایا رب نے وعدہ کیتا سی 10 دیویں گا تے تیری بارگاہ چ قربان کراں گا انہاں آکھیا کہ او ایک عورت عرب دی بہت بڑی کاہنہ نجومی عورت بڑی عالمہ بڑی فاضلہ جیڑا فیصلہ او کرے گی او قبول کریں گے ہن توجہ کرو اس عورت کو سارا عرب اکٹھا ہو کے گیا دسیا کہ آ معاملہ ایک پتر ذبح کرنا کنوں کیتا جائے انہیں آکھیا پتر ذبح نہ کرو انج کرو کہ 2 پرچیاں لے لو ایک کاغذ دے اوتے عبداللہ دا نام لکھو ایک دے اوتے اونٹاں دا نام لکھو 10 اونٹ کھڑے کرو تے قرآن اندازی کرو جے تے قرآن اندازی اونٹاں دے نام دے نکل آئے تے اونٹ ذبح کر دیو تے جے عبداللہ دے نام دے نکل آئے تے پھر 10 اونٹ ہور بتا دیو 10 اونٹ ذبح کیتے گئے تے حضرت عبداللہ دے نام دی پرچی نکلی اونٹ 20 کیتے گئے پرچی عبداللہ دے نام دے نکلی اونٹ 30 کیتے گئے پرچی عبداللہ دے نام دے نکلی جدو 100 اونٹ ہو گیا نا تے پرچی اونٹاں دے نام دے نکلی عورت نے آکھیا کہ 100 اونٹ ذبح کر دیو تے پتر گھر لے جاؤ سمجھو پتر دا فدیہ ہو گیا حضرت عبد المطلب نے 100 اونٹ اپنے پتر دے واسطے ذبح کیتا آج بھی کوئی اپنے پتر دے عقیقے ہوتے 100 اونٹ ذبح نہیں کردا پر آج تو 1600 سال پہلے نبی کریم دے دادا جان نے اپنے پتر عبداللہ دی خوشی چ 100 اونٹ ذبح کیتا سارے عرب دی دعوت کیتی انسان کھا کے چلے گئے تے گوشت پھر بھی بچ گیا تے غلامہ نے عرض کیتی حضور گوشت بچ گیا ہے تے حضور دا کی کریے فرمایا گوشت نو اٹھا کے جنگل دے جانوراں نو ڈال کے آؤ فرمایا میرے پتر دی خوشی چ جنگل دا اج کوئی پرندہ بھی بھوکا نہیں رہنا چاہیدا او پتر جے دے واسطے باپ نے 100 اونٹ ذبح کیتا عرب دے اندر مشہور ہو گئے کہ مکے دے اندر ایک نوجوان ہے جے پیچھے دے باپ نے 100 اونٹ ذبح کیتا ہے حضرت عبداللہ مکے چ مشہور ہو گئے گرامی قدر حضرات او
ادھر یہودیوں کو بچے، ادھر 100 اونٹ ذبح ہویا۔ حضرت عبداللہ مکے چ بڑے مشہور ہو گئے۔ دوسرا آپ دا حسن بڑا سی، آپ فرماندے سن میں اونج بھی سونا تے اونج بھی سونا۔ کسے پوچھے اونج تے اونج کی میں سونے؟ فرمایا ایک میں ہاشمی ہاں اونج سونا، دوسرا متھے چ محمد دا نور چمکدا ہے اونج سونا وا۔ گرامی قدر حضرات، ادھر نبی کریم دے ابو جی جوان ہوئے، ادھر حضور دی امی جوان ہو گئیاں۔ نبی کریم دے دادا جی حضرت عبدالمطلب فرماندے نے کہ رات میں کعبے دا طواف کر کے لیٹ گیا، ادھی رات ویلے فرماندے نے میرے خواب دے اندر ایک بابا آیا، کہن لگا عبدالمطلب جدو صبح جاگ جاویں اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جاؤ، اتھے وہب بن عبد مناف دی بیٹی آمنہ جوان ہے، اپنے پتر دے نال آمنہ دا رشتہ طے کر کے آؤ۔ فرماندے نے میں خواب جب پوچھا بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں۔ نبی کریم دے دادا جی فرماندے نے اگ کھل گئی، اپنے پتر عبداللہ نو نال لے آؤ، مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار نال لے ٹورے ٹورے مدینہ طیبہ آئے، حضرت وہب بن عبد مناف دا دروازہ کھڑکایا۔ نبی کریم دے نانا جی نے بیکھیا کہ عرب دے سردار آئے نے، کعبے دے متولی آئے نے، فرمان لگے لجپالا کدھر آئے ہو؟ نبی کریم دے دادا جی نے فرمایا میرا پتر عبداللہ ہے، پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں، نہ سنیا تیری بیٹی آمنہ جوان ہے، اپنے پتر بات تیری بیٹی دا رشتہ لینے آیا ہوں۔ نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا آمنہ آج بھی تو آڈی کل بھی تو آڈی۔ نبی کریم دے دادا جی کہن لگے اپنے بیٹیاں دے رشتے انج نہیں کری دیں، لوگ نوجوان دا کردار پوچھ دینے، او دے کاروبار پوچھ دینے، او دا خاندان پوچھ دینے، پوچھیا بھی کچھ نہیں، بیٹی دا رشتہ بھی پیا دینا ہے۔ نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا میں کیوں نہ بیٹی دا رشتہ دے ماں، جیڑا بابا خواب وچ تینوں ملی ہے، 8 دیہاڑے گزرے او مینوں بھی ملیا۔ کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے تے کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے۔ نبی کریم دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیوں دا دادا لگ رہا ہے۔ حضور دے دادا جی تے نانا جی نے کٹھیاں بیٹھ کے رشتہ طے کیتا، اتھے بیٹھ کے نکاح پڑھ دیتا۔ کنی پقیدہ شادی ہوئے گی جڑی برات دا دولہ عبداللہ ہوئے تو دلہن آمنہ ہوئے، براتی تے فرشتے ہی بن کے آئے ہوں گے۔ 3 دن برات مکے رہی، 3 دن دے بعد جدو پلٹ کے برات مکے واپس آئی نا مدینہ تو مکے تے حضور دی امی جان دلہن بن کے مکے آئیاں۔ آپ فرما دیاں جدو میں مکے آئی تے میں اس بات تے بڑی راضیاں کہ جس گھر وچوں آئیاں وہ بھی سرداران دا گھر ہے، تے جس گھر وچ آئیاں اتے عرب دا اتنا معزز گھرانا ہے کہ جنہ دی گلی چو لوگ اپنی گردن چھکا کے گزر دینے۔ گرامی قدر حضرات شادی ہو گئی، نکاح نو 3 مہینے گزرے نا۔ آئیے میں تو تھوڑا جا ملا شریف دے حوالے نہ سنا کے 2 حدیثہ میں تو باپ دی شان اج دی محفل دے عنوان دے مطابق سنا کے بس اجازت چاہنی ہے۔ نکاح نو 3 مہینے گزرے، حضور دے والد گرامی اپنا تجارت دا قافلہ لے کے ملک شام مل جا رہے، رستے جو مدینے جو گزر ہویا تے خیال آیا کہ میرے سسرال نے میں تھوڑے دن رک جاواں۔ آپ رک گئے۔ اجی میں ساڑھے دور کرونا دی وبا پھیلی، لوگوں نے بخار ہویا تو لوگ فوت ہو گئے۔ انجی نبی کریم علیہ السلام دی آمد تو پہلے عرب دے اندر ایک بخار دی وبا پھیلی، لوگ بڑے شہید ہو گئے، قتل ہو گئے، مر گئے۔ نبی کریم دے ابو جی نے بھی بخار ہو گیا۔ آپ چند دن بخار دی شدت دے بعد مکہ مدینہ المنورہ دے اندر فوت ہو گئے۔ نانکے تو سسرال والے مدینہ قبر بنا دیتی۔ آج بھی جا کے ویکھو تے حضور دے ابو جی دی قبر مدینہ طیبہ آئے۔ مکہ جدو پیغام پہنچے آتے ادھر سیدہ آمنہ انتظار کر رہی ہیں۔ اج شادی نو 3 مہینے گزرے، 25 سال دی جوانی۔ نبی کریم دے دادا جی ایک دن ہوندیا گھرے آئے، سیدہ آمنہ دے سر تے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی آمنہ
بیٹی صبر کرنا ہی سیدہ آمینہ فرما دیا بابا جی کا صبر کراؤ فرمان لگے بیٹی آمینہ جدیاں اڈیکا کرنی انہیں آنا کوئی نہیں ساڑھا عبداللہ دنیا تو ٹر گیا آئے سیدہ آمینہ غش کھاؤ کے زمین تے ڈگے پہیاں نوجوان سیدہ آمینہ دے دل دی دنیا یوں جڑ گئی دنیں بھی رو دیا رات بھی رو دیا انہیں اب آدھا مار کے کندیاں بھی عبداللہ کدروں یا جاؤ اجیتے میں رج کے بیکھے آئی نہیں دنیں بھی رو دیا رات بھی رو دیا انہیں میاں دا فرما دینے ٹر گئے نے دل دار دلا دے وطنوں چکے مہارا اجڑی ہوئی بستی نظری آوابے ایک کنڈ دیتی جدی آرا پائی اجڑی بستی نظری آوابے ایک کنڈ دیتی جدی آرا نبی کریم علیہ السلام دے ابا جان دے بھی سال پاک تو بعد سیدہ آمینہ دے دل دی دنیا اجڑ گئی نوجوانوں ایک رات سیدہ آمینہ پیاں روندیاں نے نبی کریم دے دادا جی نے روندیاں بیخ لے آو ادھی رات ویلے روندیاں کعبے دے اندر آ گئے عرض کی تھی کعبے والے آو میرے 10 پتراں چو لاڈلا عبداللہ ٹر گیا آئے عرض کی تھی یا اللہ میں بڑھیرا ہو گیا صبر کر جاواں گیا یا اللہ آمینہ جوانے روندی بیکھی نہیں جاندی عرض کی تھی کعبے والے آو آمینہ نے ایک پتر دے دے او دیاں بھی اکھیاں ٹھنڈیاں ہو جاؤں میرے دل نو بھی سکونے آ جائے نوجوانوں عبداللہ مطلب نے جڑ بیلے دعا کی تھی کعبے بچے آواز آئی رونا تو تے دعا دلان دا سکون پیا مگنے اسا آمینہ نو پتر دینے کیڑا دعا جہانا دا سکون ہوئے گا نبی کریم دے دادا جی نے رو کے دعا کی تھی ادھر سیدہ آمینہ فرما دیا نے میرے خواب دے اندر ایک بابا آیا کہنے لگا بیٹی آمینہ رویا نہ کر میں تینوں مبارک دینا آیا محمدی ماں بڑھنے والی ہیں فرما دیا میں پوچھیا بابا جی تسی کون ہو فرمایا لوکی میں نو آدم آخ دینے سیدہ آمینہ فرما دیا نے میں سویرے اٹھ کے اپنے بیڑے جے پھر نہیں آؤ فرما دیا جڑا پتھر میرے قدموں دے تھلے آندہ میں نے چوب دئی نہیں فرما دیا میں قدم رکھنی آؤں پتھر پگل کے موم بن جاندہ آئے فرما دیا ہورے پتھرانوں کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہنے لگا آمینہ آؤں حیران نہ ہو اجیتے اسی پہ پگلنے آؤں محمد یا لین دے پڑیاں پگل جانا تیرے پتر دا حسن بے کے پھر بڑیاں پگل جانا ہے پھر ابو جہل برگے پگل گئے ابو لہب برگے پتھر پگل گئے مصطفیٰ کریم دا حسن بے کے نبی پاک دنیا تے آئے تے حضور دے دادا جی اس ویلے کعبے دا طواف پہ کر دے سن ایک بچی نے جا کے عد کی تھی بابا جی جلدی آئے اللہ بڑا سونا پترہ دیتا ہے بزرگ لوگ بیٹھے ہو پتر ہوں 10 بابے دی عمر ہوئے 90 سال تے 10 چو چھوٹا ہوئے عبداللہ سونا ہوئے عبداللہ لاڈلہ ہوئے عبداللہ وہ لاڈلہ 25 سال دی جوانی شادی تو 3 مہینے بعد دنیا تو ٹر جائے او دے جاؤں تو بعد اللہ انہوں محمد دے دادے لوگ کنے کو چاہ چڑے ہونگے نبی کریم دے دادا جی گھر آئے تے فرماتے رہے جب میں کمرے چا داخل ہون لگا تے دروازہ بند سی انجی جی میں کسے سینے تے دھکا مارے آپ سمجھ گئے کہ کوئی غیبی مخلوق ہے فرمان لگے دھکے نہ مارو میرا پتر آیا میں وکھن آیا تے ہاتھ پہ غیبی تو آواز ہی جم وکھیو پر پہلے عرشی وکھن گے پھر فرشی وکھن گے حضور دے دادا جی اندر آئے تے فرمایا لے آمینہ میرا پتر میری گودی تے دے سید آمینہ کملی والا جدو دادے دی گود چ رکھیا نا تے آپ رویاں تے حضور دے دادا جی فرما لگے آمینہ اللہ پتر دے لوگ خوشیاں منا دے بیٹی تو کیوں روئیں سیدہ آمینہ کہنے لگیاں بابا میں رونیاں میں نو عبداللہ دی یاد آئی میں رونیاں میرا پتر جم دیا یتیم ہے
میں رونیاں ابو ابو کنو آکھے گا میں رونیاں کون دی انگلی پھڑ کے نو ٹرنا سکھاوے گا میں رونیاں کون دیاں مٹھیاں گلاں سنیا کرے گا میں رونیاں کون کھلونے لگے دے گا میں رونیاں انو سیرہ کون کرائے گا نبی کریم دے دادا جی رون لگے پہ کمرے دی نکر جی آباد یا میں نہ رونا اے ابو ابو نہیں آکھے گا اے آہد آہد آکھے گا اے دا انگلی پھڑ کے ٹورن جی کرے گا اے دی انگلی دے اشارے تے میں درختانوں ٹور دیواں گا اے دا مٹھیاں گلانوں جی کرے گا پتھرہ تو کلمے پڑا دیواں گا اے دا کھڑن جی کرے گا میں چن کھڑونا بنا دیواں گا اے دا سیر نو دل کرے گا میں عرشاں تے بلا لواں فرمایا علم یجد کا یتیمن فآوا ایدی یتیمنو آسرے میں دے وگا میرے نبی کو پوچھے باپ کی ہوں گئے نبی پاک دنیا تے نہیں آئے تے ابو چلے گئے ساری زندگی نبی پاک نے یتیمی بھی حالت جو گزاری 6 سال دی عمر ہوئی تے ماں چلی گئی کوئی میرے نبی نے پوچھے ماں کی ہوں دیئے تے باپ کی ہوں دیئے کوئی اپنی ماں اپنے بچے نہ پیار کر دیئے تے میرے نبی نے اپنی ماں یاد آ جاتی ہے ایک دن ابو جال نے پتھر مارے نبی پاک ایک پہاڑ دی چوٹی تے بیٹھے تے ابو جال پچھو آیا تے انہوں خیال آیا کہ محمد نو دھکا دے کے میں پہاڑ تو نیچے سڑ دے پر انہیں بیٹھا جے میں دھکا بھی دیتا کہ محمد نے نیچے نہیں کرنا انہیں ایک پتھر پکڑیا تے نبی پاک دے مارے سر اقدس دے پیشانی تے لگے خون دا فوارہ نکلیا نبی پاک نے مڑ کے نہیں بیٹھا کہ میں نے پتھر کے نے مارے کیوں کدرے پتھر مارن والا شرمندہ ہی نہ ہو جاوے بس انہا ہویا کہ نبی پاک نے یہ دلہ والا ہاتھ رکھیا تے ٹوڑے ٹوڑے کعبے آگے تے کعبے والے بیٹھے تے نبی پاک نے کہ جملہ عرض کیتا حضور نے عرض کیتی انما اشکو بسی و حزنی الاللہ عرض کیتی یا اللہ دکھڑے یا پیوانو سنائی دینے تے یا مامانو سنائی دینے میں کنو سنا تیری ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں تے اکھے کعبے والے آج میں دکھڑے تینو سنانا آیا میری ملت دے نوجوان دکھ سکھ زندگی چ آندے رہندے نے پر جیڑا اپنے معاملے رب دے سپرد کر دے نا رب دی کنڈ نہیں لگن دے اللہ جیڑا کہہ دے نا وَأُفْوِضُ أَمْرِي إِلَى اللَّهِ یا اللہ میں اپنا معاملہ تیرے سپرد کیتا پھر اللہ او دے معاملات دا سارا ذمہ اپنے ذمہ لے لے ایک دن حضرت ابو بکر صدیق بیٹھے نبی پاک بیٹھے حضرت ابو بکر صدیق دی گرما گرمی ہو گئی گرما گرمی ہو گئی وہ بندہ حضرت ابو بکر صدیق نے مندہ بولتا رہا پر اب چپ رہے وہ بندہ جدو حد کراس کر گیا تے حضرت ابو بکر صدیق نے ایک جملہ انہوں کہہ دیتا نبی پاک کو اٹھ کے چلے گئے صدیق اکبر نے عرض کی تھی یا رسول اللہ انہیں میں نے اینا مندہ بولیا تے تُسا کچھ نہیں آکھیا تے میں کوئی جملہ بولیا تے تُسا میرے تے ناراض ہوئے ہو نبی کریم نے فرمایا ابو بکر جے تو چپ رہی دو نا تے اللہ نے ایک فرشتہ مقرر کیتا سی جڑا تیرے جواب پہ دیندہ سی پر جدو تو بولیا تے فرشتہ چلا گیا انسان جدو اپنے معاملے اللہ دے سپرد کرے نا پھر رب تعالیٰ فرشتے مقرر کر دے میری ملت دے نوجوانوں نبی پاک نے بھی کعبے والوے کے عرض کی تھی اج میں اپنا معاملہ تیرے سپرد کیتا ادھر نبی پاک کعبے چلو رہے ادھر چاچا امیر حمزہ شکار کر کے واپس آئے گھر نوکرانی کھانا رکھ دی رون لگ پہ فرماتے رونی کیوں ہے نوکرانی رو کے کہنے لگی اج محمد نو کلیاں کعبے چلوندہ بیٹھے چاچے پوچھے کیوں روندہ ہے کہنے لگے سنیا ابو جال نے مارے چچا امیر حمزہ جوش چاکے فرمان لگے جدو ابو جال نے مارے سی اس ویلے ابو لہب کتھے سی ابو لہب نوکرانی کہہ لگی ہوتے کول کھلو کے کہندہ سی انہوں ہور مارو چاچے دا خون کھولیا جا کے ابو جال دے سرے چھ کمان ماری ادا سر پھاڑ کے کعبے جائے کملی والے آجے بھی کعبے چھ رو رہے چاچے نے پھڑ کے نا بازوان تو نبی کریم نے سینے نہ لایا تو کہنے لگے بتیجہ چپ کر جا محمد میں تیرا بدلہ لے آیا ہن نبی پاک نے چاچے دے بازو چھوڑائے تے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے ماں
ماں زندہ ہوندی نا تے نکراں چ کلیاں بیٹھ کے نہ روندا اج کدے باپ زندہ ہوندا تے لوکی مینوں یتیم سمجھ کے نہ مار دے اج میری ماں بھی کوئی نہیں اج باپ بھی کوئی نہیں تے لوگ مینوں محمد نو یتیم سمجھ کے مار دے نے اے جملہ پہ دسدا ہے کہ نبی پاک نو ساری زندگی اپنی ماں دی کمی بھی محسوس ہوئی اپنے باپ دی کمی بھی محسوس ہوئی نبی پاک نے ماں نو بھی شانہ دتیاں باپ نو بھی عظمت دتی اے تواڈے گاؤں دے اندر کسے بندے کول 10 مرلے دا پلاٹ ہوے نا یا ایک کنال دا پلاٹ ہوے تے تواڈے پنڈ دے لوگ کہن گے بلوچک والے کہ یار بندہ بڑا امیر ہے ادھ کو لاہور بیلی اٹون چ 10 مرلے دا پلاٹ ہے ادھ کو لاہور ڈیا چ 10 مرلے دا پلاٹ ہے یار بندہ بڑا امیر ہے 10 مرلے دا پلاٹ ہوے تے بندہ امیر ہوندا ہے او ساڈی مائی کنی امیر ہے جدے قدماں دے تھلے رب دی ساری جنت ہے میں جملہ دوبارہ عرض کر رہا ہوں مائی کنی امیر ہے جدے قدماں تھلے ساری جنت ہے پر میرا اگلا جملہ سنو 10 مرلے دے پلاٹ والا چودھری نہیں مان تے جیڑی مائی دے قدماں تھلے جنت ہوے او جُتی پالش کرے ساڈے ابو دی روٹی پکاوے ساڈے باپ دی کپڑے دھو کے پریس کرے ساڈے ابو دے تے شام نو ساڈے باپ دے قدم بھی ساڈی ماں دباوے تے اپنے تے ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہاں مینوں ایمانداری نہ دسیو میری ملت دے نوجوانوں ایڈی امیر مائی جدیاں خدمتاں کر دیو بابے دی کتنی خوشان ہو گئے وہ جدیاں ماں بھی خدمتاں کرے اس باپ دی کتنی عظمت ہے اج میری ملت دے نوجوانوں ماں دے قدم تے چومے جاندے نے پر باپ نو حقیر جانیا جاندا ہے نوجوان سمجھتے ہیں ہورے ساری شان ماں دیئے پر نبی کریم علیہ السلام نے جدو باپ نو عظمت دیتی نا تے نبی کریم نے فرمایا کہ ماں دی قدمہ تھلے جنت ہے تے جنت دے 8 دروازے نے فرمایا صحابہ جڑا مین گیٹ ہے نا جنت دا مین گیٹ فرمایا او تیرا باپ ہے جی حضور علیہ السلام نے فرمایا جی باپ والا دروازہ بند ہو گیا تے ماں دے قدمہ والی جنت چ کیویں جاویں گا ماں دے قدمہ والی جنت چ اوہی جاوے گا جڑا باپ والا دروازہ کھول کے رکھے گا لوگ کہتے ہیں بابے فرید نے پاک پتن کے بہشتی دروازہ کیویں بنا لے آسمان تے وے تے دروازہ پاک پتن کیویں آ گیا میرے نبی دسیا تینوں ایک دروازہ نہیں کھلون دیندا میں محمد تے گھر گھر بہشتی دروازہ بنا کے چلے ہاں اے جڑے تسی باپ بیٹھے ہو تسی اپنی اولاد واسطے اپنے پتراں واسطے تے بیٹیاں واسطے جنت دا دروازہ پر جڑا تہاڈا باپ ہے او تہاڈے واسطے جنت دا دروازہ ہے جتھے تسی چاہندے ہو تہاڈی اولاد تہاڈی خدمت کرے اپنے ماں باپ دے خدمت بھی کرو تے بخشش دی دعا بھی کرو ایک بہت بڑے تابعی گزرے نے تابعی انہوں کہندے نے جنہیں کسے صحابی دی زیارت کیتی ہوئے حضرت ثابت بنانی انہاں دا نام ہے حضرت انس بن مالک دے شاگرد نے وہ فرماتے نے میں ایک بازار چ گزر رہا تے ایک نوجوان بڈھے بابے نو پہ مارے لوگ کٹھے تے لانتان اس نوجوان نو کرن کیوں مارنا ہے اے تیرا بڈھا باپ ہے کیوں مارنا ہے فرماتے نے میں اس نوجوان دے قریب گیا تے میں انہوں آکھیا تے نو شرم تے حیا نہیں بڈھے باپ نو چوک کے مار رہے ہیں تے او باپ نالے مار کھاوے تے نالے رو کے کہنے لگا ثابت بنانی میرے پتر دا قصور کوئی نہیں فرمایا کیوں کہنے لگا حضور کدے اسے چوکے چ میں بھی اپنے باپ نو ماردا سا اج میرا پتر مینوں اوتھے پیا ماردا ہے ہر گناہ دی سزا اللہ نے قیامت نو دینی ہے پر دنیا چ ایک گناہ ایسا ہے کہ جدی سزا رب قیامت نو بھی دے گا تے دنیا تے بھی دے گا او والدین دی بے ادبی تے گستاخی ہے میں تانوں ایک جملہ عرض کر دینا میں ممبر رسول تے بیٹھا اسف سبرا صاحب نال میری محبت ہے میرے جنہ لوگاں نال بھی پیار دے رشتے نے میری عادت ہے میں انہوں نے پوچھنا کہ بھائی تساں عظمت کتھوں لئی کو فیکٹری دا مالک ہوئے میں انہوں پوچھنا تو ترقی کیویں کیتی میں سیاستداناں نوں ملا تے میں انہوں نے پوچھنا جی اے تواڈے تے کرم کیویں ہویا میں باہر کسی ملک وچ جاواں تے میں اوتھے بھی کوئی عظمت والا بندہ ہوئے کوئی عالم دین ہوئے کوئی پیر ہوئے کوئی نعت خواں ہوئے میرے شعبے دا کوئی بندہ ہوئے میں انہوں پوچھنا کہ یار تو مرتبے کتھوں لے میں بیت اللہ شریف گیا تے اتھے کہ میں نوجوان ملن آیا کہنے لگا آسی صاحب حج کرن آئے نے تے میں ملنا چاہنا ملاقات ہوئی ہوٹل وچ بیٹھے میں انہوں پوچھا کی کم کر دے انہیں آکھیا کہ آسی صاحب جڑا کعبہ شریف دا امام ہے نا وہ جدو نماز پڑھاون واسطے آندا ہے تے او دے سامنے جڑا مائک سیٹ کیتا جاندا ہے وہ میں سیٹ کرنا یہ میری ڈیوٹی ہے کہ میں کعبے دے امام دا مائک سیٹ کرنا ہوندا ہے
تو کہنے لگا کہ میں نے تقریباً 20 سال گزر گئے نے ڈیوٹی کر دیا. میں اپنی عادت دے مطابق انہوں بھی پوچھا میں کہ مقام کتھوں لے کہ کعبے چ ڈیوٹی کر رہے ہیں تے بیت اللہ شریف وچ رہنا ہر ویلے. میں ممبر تے بیٹھ کے دعویٰ کر رہا ہوں نوجوانوں سبقاں دی گل کرن لگا. میں جنوں پوچھا انہیں تیناں گلاں چوں ایک گل ضرور کہی, یا انہیں آکھیا میری ماں دی دعا ہے, یا انہیں آکھیا میرے باپ دی دعا ہے, تے یا انہیں آکھیا میرے مرشد دی دعا ہے. مرتبے جنوں بھی ملے نے انہوں کسے دی دعا نال ملے نے. اگر تسی بھی چاہتے ہو کہ کسے مرتبے تے مقام تے پہنچ جاؤ, اپنی ماں تے اپنے باپ دی دعا لیا کرو. میں دعا گو ہاں کہ اللہ کریم سانو سارے اپنے والدین دی خدمت دی توفیق عطا فرمائے. آصف سفراز صاحب دے والد اور والدہ نبی پاک دی امی تے ابو جان دا صدقہ اللہ انہاں دی درجات دی بلندی فرمائے تے انہاں نوں قبراں نوں منور کرے. حسن کہہ رہے ہیں کہ شعر ایک سنا دیو. عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں تر گیا سانو اکلیاں چھڑے کے مہی ٹر گیا دے سے پر آئے